اللہ جنہیں آمین کہندے پے نا انہاں نوں تے ایسے سال لے جا تے جڑے سوچی پے نے انہاں نوں اگلے سال نہیں اگلے سال لے جا اللہ سانو سارے نوں مکہ بھی دکھا دے تے مدینہ بھی وکھا دے اجے بھی سارے نہیں بولے کئی میرے خیال نہ شاید روٹی لیٹ ملن دی بنا تانگ ہونے نے سارے محبت نہ بولو اللہ سانو سارے نوں مکہ بھی دکھا دے تے مدینہ بھی وکھا دے چاندے ہو حضرت صاحب دا خطاب سنیے نہیں ادھے دے بول دینے حضرت صاحب ستے تے مویاں دی بستی جو خطاب نہیں کر دے بڑے پیارے جوشیلے گرم مٹھے تے تڑھلے دے خطیب نے جاگ دے جیون دے بول دے ہل دے جول دے اونا بندے اندر گفتگو کرن دے قائل نے تے لہذا اونا تو پہلے ذرا محبت نال پیار نال اپنے جاگ دے ہوئیں دا ثبوت دو سارے ساتھی رل کے ذرا ایک باری نعرے دا ٹیل لا کے جواب دو نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ شان امام اعظم شان صحابہ حضرت مولانا اسماعیل عتیق صاحب ہدانا لہذا وما کننا لنہتدی لولا ان ہدانا اللہ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم به فقد اهتدوا اللہ تعالیٰ دی حمد و ثنا حمدان ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تھے مولانا عبدالمجید یزدانی صاحب حافظ اللہ تعالی انہاں دی پوری ٹیم جن جن بھائیاں نے محنت کوشش کی تھی اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے آج دے اس پروگرام نو ساڑھے سارے واسطے نجات دا ذریعہ بنائے خلیل آباد اور دائیں بائیں جتوں دوست احباب آئے نے اللہ پاک سبنا واسطے پروگرام نو نجات دا ذریعہ بنائے آمین کو سادہ آواز کھولو فضیلت الشیخ حافظ ابو بکر سمدانی صاحب حافظ اللہ تعالی حضرت شیخ چنیوٹی صاحب حافظ اللہ تعالی علاقہ برد معزز علماء اسٹیج تے تشریف فرمانے میرے بعد ملک دے نام پر علماء تشریف لانے والے رات گئے تک پروگرام جاری و ساری رہے گا انشاءاللہ تسیں بیٹھے ہونے انشاءاللہ بڑی محبت نال ادب نال ایک چھوٹی جی گزارش کرنا چاہنا تو
تو پھر میری مسلسل گفتگو جاری ہو ساری رہے گی انشاءاللہ. تھوڑا تھوڑا ذرا اسٹیج دے قریب آؤ, سجیوں کھبیوں جتھے جتھے بیٹھے ہو اسٹیج دی طرف تھوڑا تھوڑا قریب آؤ, تاکہ جڑے پیچھے دوست احباب آ رہے نے انہاں واسطے بھی جگہ بن جائے. وہ جڑے پیچھے پائی بیٹھے نے وہ بھی ذرا ہل پین. مہربانی, شکریہ. اللہ پاک تو انہوں جزائے خیر عطا فرمائے. آجو قریب قریب ہو جاؤ, اور ذرا کوشش کرو جتنی کوشش کیتی جاندی ہے اسٹیج دے قریب ہو کے بہو. اسٹیج دے بالکل قریب کافی جگہ خالی ہے. آجو ذرا نیانے یہ بیٹھے رہن جتے بیٹھے نے, سیانے ذرا اسٹیج دے قریب ہو کے پہن. سیانے نہ گل کری دی, سیانے پیچھا ہو کے بہ جاندے نے, نیانے فرنٹ تے بہ جاندے. حالانکہ سیانے بندیاں نوجوان اور بزرگاں اسٹیج دے قریب بہنا چاہیے. آجو شاباش شاباش شاباش, جلدی کرو قریب قریب آؤ, تاکہ میں گفتگو شروع کراں اور جلدی جلدی اختتام دی طرف پہنچائیے. قاری صاحب ذرا سیٹ کرے, سپیکر ہے, کھولو ذرا, انہوں ذرا کھولو. میں قرآن پاک دا جڑا مقام پڑھے ہے اسے حوالے نال چند گزارشات. اللہ رب العالمین نے صحابہ دے ایمان نو ساڑھے واسطے معیار اور کسوٹی بنایا ہے. حالت ایمان اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کرنے والے صحابہ تے اللہ پاک نے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے. حالت ایمان اندر جڑا صحابہ نہ ملاقات کرے انہاں تے بھی اللہ پاک نے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے. صحابہ دا احترام بھی ضروری, نبی پاک دے کرانے اہل بیت دا احترام بھی. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں نو قسم رب ذوالجلال دی جن دے قبضہ قدرت اندر آقا فرمان دے نے میری جان ہے, وہ بندہ ضرور جہنم جائے گا جس دل اندر اہل بیت دی نفرت, بغض اور عداوت موجود ہے. اہل بیت نال دشمنی ویر رکھ کے دنیا اور آخرت اندر کدی بھی بندہ سکھ پا سکدا نہیں. کسے ایک بھی صحابی نو مندہ بولن والے تے رب دی بھی لعنت ہے, فرشتیاں دی بھی لعنت, خود نبی پاک نے بھی لعنت کیتی ہے. صحابہ و اہل بیت دا احترام ایمان ہے, ایمان دی جان ہے. ذرا بات چکے کہو انشاءاللہ, اللہ دے فضل و رحمت نال انشاءاللہ. صحابہ دا ایمان, صحابہ دا احترام ساڑا ایمان ہے, ایمان دی جان ہے. اہل بیت دا احترام بھی ایمان اور ایمان دی جان ہے. بل دل جمیناً بہو اسے حوالے نال چند گزارشات ہونگی ہیں. صحیح مسلم دی روایت ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت دا بعد وچ آن والا بندہ احد پہاڑ جتنا سونا حضرات اللہ دے راہ اندر خرچ کرے. آقا فرمان دے میرا چھوٹا جا صحابی مٹھی بر جون لے کے رب دے راہ اندر نکلے, خدا دی قسم عام بندے دا احد پہاڑ جتنا سونا خرچ کرنا ایک پاسے, صحابی دے مٹھی بر جون رب دے ہاں زیادہ عزیز اور زیادہ محبوب نے. وجہ کیا ہے؟ مقام صحابیت, صحابہ دی عظمت درجہ اور شان ہے. اللہ کرے نبی پاک دے جڑے سچے غلام آپ دے صحابہ, اللہ پاک ان جیسا سانو ایمان بنان دی توفیق دے. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. قرآن اندہ لوگوں ہدایت چاندے ہو, کامیابی چاندے ہو, جنت چاندے ہو, صراط مستقیم چاندے ہو, پھر انجھے ایمان بنا لو جی میں نبی پاک دے یاران دا ایمان ہے. میں صحیح البخاری چون ایک روایت اور پیش کرن لگا, گوڑے جھڑ دے ہو. میری منٹاں والی گالے جدوں کوئی مہمان خطیب آگئے تو ہو سکتا ہے میں آؤں دے ہیں گفتگو ختم کردہ یا مہمان دے موجودگی اندر کوئی 5-7 منٹ بیان کر کے پھر گال مکا داں گا. اسے واسطے میں درخواست کرنا چاہنا گوڑے چھڑ کے ہوشیار ہو کے جاگ کے بہو. یہ نہ ہوئے کہ سارے تساں تھلے آجو, آج ساری رات دا جلسہ علماء دے بیان اتو ہی لنگ جان, اے صاحب نہ ہوئے. حضرات میں پھر دعا کرنا اللہ پاک تو اڈا ایک منٹ بیٹھنا قبول فرمائے. بان چکے کہو آمین. حضرات میں تو اڈے لی دعا کر رہے ہیں, مارکہ سارے ہیں دیسان جی آمین. وات ایک وری پھر آکو سبحان اللہ.
سبحان اللہ کہہ دے بان چکے سبحان اللہ بس ساری رات نہ تسی آج علماء دے بیان خوش ہو کے سننے نے جا کے سننے نے سبحان اللہ ماشاءاللہ اللہ اکبر جویں جویں ضرورت پہ انہیں بول دیاں رہنا ہے تاکہ مہمان سمجھن مجمع جاگ دے تے پھر اسے محبت نال بیان جاری ہو ساری رہے صحیح البخاری نبی پاک صلی اللہ علیہ وسلم دے انصار صحابہ ایک دن کٹھے ہو کے نبی پاک دے کول حاضر ہوئے صلی اللہ علیہ وسلم اچھا ایمانداری نہ دسو میری گل سمجھ آ رہی ساؤنڈ والے بھائی دے ساؤنڈ اندر اللہ برکتاں دے ویڈیو والے بھائی آئے نے الحاج چاچا جی حاجی محمد ظفر صاحب اکاڑے تو آئے انتظامیہ معاونین جلسہ کرن کروان والے اللہ پاک ساریاں تے راضی ہو جائے کو آمین حضرات ہن میری طرف ایک توجہ فرماؤ انصار صحابہ جمع ہو کے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لائے ایک چھوٹا جا کام پہ گیا ہے کوئی مقصد کوئی غرض و غایت کوئی مطلب واسطے آئے نے کام کی ہے کہ کھیتی باڑی دا کام کر دے نے کھجوراں دے باغات نے فصلہ نو جڑا پانی لاؤں دے نے نہ کوئی پانی دا نظام بہتر کوئی نہیں مدینے اندر پانی دا آب پاشی دا نظام کوئی بہتر نہیں انصار صحابہ نے مشورہ کیتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو جائیے سونے ہو کوئی آب پاشی دا نظام ہی بہتر کر دے ہو مدینے دا پانی دا فصلانوں پانی چڑھ کے نہیں لگ دا ایمانداری نہ تسی میں نو جواب دے ہو جٹ زمیندار بھی کئی بیٹھے نے جدو فصل نو پانی چاجدہ نہ لگے تے فصل ہو جائے گی بولو جے بولنا نہیں تے بان چکے انجی کر دے ہو بان چکو خزرہ فصلہ نو پانی نہ لگے کماد نو پانی مکئی نو پانی پٹھیاں نو پانی نہ لاؤ ہو جانگے ہونگے تھوڑے موٹے ہونگے چاستے نہیں نہ ہونی حضرات اے گل اے دنیاوی مقصد ہے دنیاوی غرض و غایت ہے اس مقصد لئی نبی پاک دے صحابہ آپ دے کول حاضر ہوئے تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو دسیا گیا سونیو انصار صحابہ توانو ملنا چاندے نے کوئی کام کوئی مقصد غرض و غایت لی آئے تے نبی پاک اتنے راضی ہوئے اتنے راضی ہوئے اتنے راضی ہوئے آقا فرمان دے نے آج جیڑے کم انصار صحابہ آئے نے خدا دی قسم آقا خوش ہو کے فرمان دے نے میں انہاں دا کام فوراً کر دیاں گا ماشاءاللہ تو سی بڑے شریف آدمی ہوں کئی دوست ہیں جیدے ہوں پتہ لگے نا مہمان آ رہے ہیں تو موبائل بند کر لیتے ہیں یا پچھلی کھڑکی جو نکل جاندے نے آندے نے دسے آجے گھر میں ہے ہی نہیں تے نیانے باہر جا کے آندے نے ابو جی کہہ رہے ہیں میں گھر کوئی نہیں حضرات جس مرشد دا کلمہ پڑھے آجے ذرا حضور دی سیرت دیکھنا آقا فرمان دے نے جیڑے اجے پتہ کوئی نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو معلوم اجے نہیں ہویا کہ کم کیے فرمایا جیڑے کم آ رہے نے فوراً میں نہ دا کم کر دیں گا کہو سبحان اللہ انصار سے آبا تشریف لے آئے تے جگہاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے پروانے ہو کیڑا کم تے مقصد لے کے آئے ہو جلدی جلدی مقصد تے کم دسو حضور فرمان دینے صحابی ہو گل کرو جو چاندے ہو منگ لو منگنا تو اڈا کم میں عرشاں والے رب کو لے کے دینا میں محمد دا کم میں منگنا تو اڈا کام میں رب کو لے کے دینا حضور فرمان دینے میرا کام میں کھلے عام آفرتے پیشکش کر دیتی انصار سے ابا آپس اندر آنکھوں میں اشارے آپس اندر ہم دینے ہن پانی دی گل رہن دے ہو نبیان دے سردار نے آفر کر دیتی ہے پانی کھیتی باڑی ہے تے دنیا داری کھیتی نو رہن دے ہو ہن پانی دی گل کرنی نہیں اچھا ایمانداری نہ دسو ساڑھے اس علاقے دا کوئی ایم این چودری وڈا سردار تو انہوں کسے نو کہے یا ساڑھے بھی چو کسے مولوی نو کہے مولوی صاحب جو چاندے ہو مانگ لو ایمانداری نہ دسا جو اڈی زمین تے لگے گی اڈی کتوں لگنی ہے خوشی اتنی چاہی بڑے چڑھ جانگے تے ذرا ایک منٹ لی سوچے آجے خدا دی قسم خاتم النبیین تمام نبیان دے سردار امام الانبیاء نے
جدو کھلے عام انصار صحابہ نو کیا ہوئے گا جو چاندے ہو منگ لو منگنا تو اڈا کم میں عطا کرنا عرش والے رب دا کم میں خوشی ہوئی انہی کے نہیں بولو آفر کرنے والے کون میں سارے نبیوں کے عہدے بڑے ہیں ہمارے آقا کا منصب جدا ہے انجی ساری رات تقریریں سنو گے انشاءاللہ سبحان اللہ کہو جنی تسی چس کراؤ گے انہی خوشی نہ لازم گفتگو کرانگے ذرا گوڑے جھڑ کے ایک بری اچھی کہو سبحان اللہ چلو شروع والے ذرا سٹارٹنگ ہو جائے نا 5-7 منٹ سبحان اللہ کہہ لو پھر تسی نہ کہہ جائے ذرا میں نو صدہ تو علیم دے انی دیر تے کئی رکھو نا سبحان اللہ کہو ذرا سارے نبیوں کے عہدے بڑے ہیں ہمارے آقا کا منصب جدا ہے وہ امام انبیاء ہیں ان کا رتبہ بڑوں سے بڑا ہے کوئی لفظوں میں کیسے بتائیں ان کے رتبے کی حد ہے تو کیا ہے ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے بس اللہ ہی ان سے بڑا ہے بس اللہ ہی ان سے بڑا ہے نبی پاک نے کھلے عام آفر پیشکش کر دیتی جو چاہتے ہو مانگ لو تے جگاں دے پیر تے پروانے صحابہ آندے نے سونے ہو تھوڑی جی مولت دے دے ہو اسی مسجد نبی دے کونے اندر بے کے آپس اندر مشورہ کر لیے کہ تو اڈے کل منگنا کیے مشورے لئی مولت دے دے ہو تے نبی پاک فرمان دینے جاؤ تو انو مولت تے مشورہ کرو تے جلدی دو سو چاندے کیو جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے غلام انصار صحابہ مسجد نبی دے کونے اندر بے گئے ہن تو سا غور کرنا ہے صحابہ دی ترجیحات تے صحابہ دی سوچ تے غور کرو صحابہ دے ایمان تے غور کرو صحابہ دی ترجیحات تے غور کرو انصار صحابہ مسجد نبی اندر بے جاندے نے آپس اندر گلاں باتاں تے مشورہ سب تو جڑا چھوٹا انصاری صحابی ہے آندہ ویریوں میری منو ہن پانی تے کھیتی باڑی دی گل رہن دیو کیوں پانی تے دنیا داری ہے نبی پاک نہ دنیا داری دی گل نہیں کرنی جے کرنی ہے تے کچھ آخرت واسطے گل کر لو آخرت صحابہ دی ترجیحات سبحان اللہ صدقے واری جاواں چھوٹا انصاری صحابی آندہ ہے جے کچھ گل کرنا چاندے ہو تے آخرت واسطے کر لو حضرات ساتھی آندے نے کی منگیے سب تو چھوٹے انصاری صحابی نے مشورہ دیتا کہ آؤ ذرا نبی پاک نہ گل کرنے ہو سونے ہو دعا کر دے ہو اللہ پاک تمام انصار صحابہ نو معاف کر دے وے انصاری صحابہ نو اللہ پاک معاف کر دے وے انصاریوں نو معاف کر دے وے اللہ پاک انصار صحابہ تے راضی ہو جائے اے ذرا نبی پاک نہ گل کر لینے ہیں اور میاں جگہ دے پیر دیا غلامہ آپس اندر مشورہ کیتا تے نبی پاک دے کول آ گئے آندے نے سونے ہو مشورہ ہو گیا ہے آقا فرمان دے نے کی چاندے ہو منگو منگنا تو اڈا کام میں عطا کر دینا عرش والے رب دا کام میں اور آپس اندر حضرات مشورہ کر کے حضور کو حاضر ہوئے نے آندے نے سونے ہو مشورہ اے ہوئے ہے کہ ساڑھے لی دعا کرو اللہ پاک انصاریاں نو معاف کر دے وے اللہ پاک انصار صحابہ تے راضی ہو جائے اے دعا کر دیو جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم میں نبی پاک نے دعا کی تھی میرے اللہ میرے انصار صحابہ نو معاف کر دے انہ تے راضی ہو جا سبحان اللہ کیسی پیاری ترجیحات نے صحابہ دی کیسی پیاری سوچ ہے خدا دی قسم دولتاں نہیں منگیاں کوٹھیاں نہیں منگیاں سونا نہیں منگیاں کھجوران دے باغات نہیں منگے دنیا دیاں دولتاں تے عہدے تے کرسیاں نہیں منگیاں اے
محبوبہ اللہ پاک اگے دعا کرو رب انصاریاں نو معاف کر دے وے اللہ انصاریاں تے راضی ہو جائے نبی پاک نے اے دعا کیتی ہے میرے اللہ انصار صحابہ تے راضی ہو جا تے جلدی نال انصار بول کے آندے نے محبوب جی ساڑیاں اولاداں لی بھی دعا کر دے ہو ساڑی اولاد واسطے بھی دعا کر دے ہو آقا فرماندے نے میرے اللہ انصار نو معاف کر دے انہاں دی اولاد نو بھی معاف کر دے انہاں تے بھی راضی ہو جا انصار صحابہ پھر بول کے آندے نے سونیو ساڑی اولاد دی اگے اولاد پوتے تے دھوتیاں لی دعا کر دے ہو نبی پاک فرماندے نے میرے اللہ انصار صحابہ نو معاف کر دے انہاں دی اولاد نو معاف کر دے اگے انہاں دی اولاد نو بھی معاف فرما انصاری آندے نے سونیو ساڑے غلاماں لی بھی دعا کر دے ہو نبی پاک نے پھر دعا کی تھی اے میرے اللہ میرے انصار صحابہ دے غلاماں نو بھی معاف فرما وہاں نبی دیو یارو میں توڑے ایمان تو صدقے جاواں اس لئے قرآن آندہ فائنا آمنو بمثل ما آمنتم بھی فقد اہتدو حضرات کدے کدے تساں بھی رل مل کے کہہ لیا کرو ساڑی کر منظور دعا مولا تیرے در تے ڈگیا آ مولا تیرے باجو نہیں کوئی دکھیاں دا اور سہارا یا مولا تے ساڑے گناہاں دی کوئی حد نہیں تیری رحمت نالوں پر بد نہیں ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا تے رب تو آس کسے دی توڑی نہ در اپنے تو خالی موڑی نہ تینو خالی ہاتھ پر توندے نو آن دیئے آپ حیا مولا کوئی رب کل منگن والا ہوئے خدا دی قسم میرے تیرے منگن اندر دیر ہو سکتی ہے اللہ پاک دے عطا کرن اندر کوئی دیر نہیں صحابہ اللہ پاک نو راضی کرنا چاندے نے کہ رب راضی ہو جائے نبی پاک دے غلامان دا دن گزرتا تے اللہ پاک دی رضا لئی راتاں گزرتیاں تے رب دی رضا لئی لکھیا کتے قرآن اندہ محمد الرسول اللہ والذین معاو اشداؤ علی الکفار رحماؤ بینہم تراہم رکعن سجدین یبتغون فضلا من اللہ ورزوانا نبی پاک دے یار آپس اندر نرم نے کفر دے مقابلے اندر گرم نے قرآن اندر رحماؤ بینہم لڑائیاں لوگاں پائیاں نے اور سالاں دے سال لگا کے صحابہ دے خلاف تیریاں لکھیاں کتاباں اکو جملے تو قربان کر دیاں رحماؤ بینہم رحماؤ بینہم رحماؤ بینہم پیغمبر دے غلام کون نے یبتغون فضلا من اللہ ورزوانا ہر ویلے چاندے نے رب دا فضل مل جائے اللہ پاک دی خوشنودی مل جائے اللہ پاک دی رضا مندی مل جائے صحابہ دینے بھی چاندے رات بھی چاندے کہ رب راضی ہو جائے ایکو تھوڑی جی کٹ سادہ آواز کھولو ایکو جگہ دے رہن دے اللہ پاک تو انہوں جزائے خیر دے صحابہ چاندے نے رب راضی ہو جائے تے پھر رب راضی ہو گیا لکھیا کتے قرآن اندر رضی اللہ عنہم ورضو عن خطیب ایشیا و یورپ قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ انہاں دیاں تقریراں بیان سندے رہندے ہیں جتھے لیٹے نے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے آمین کو ایتھے کیا کر دے رضی اللہ عنہم ورضو عن صحابہ مرحوم ہیں صحابہ مغفور ہیں صحابہ مرحوم ہیں صحابہ مغفور ہیں صحابہ
مرحوم ہیں، صحابہ مغفور ہیں، اے سارے جنتی نے رب انہاں نال راضی، اے اپنے رب تے راضی۔ اصحاب ستارے آقا چل، تو من نہ من کوئی زور تا نہیں، اصحاب محمد دا گلشن، تو من نہ من کوئی زور تا نہیں، اصحاب ستارے آقا چل، تو من نہ من کوئی زور تا نہیں، رب پاک صحابت راضی ہے۔ ماں کا تو آقوں کو سورہ کی سمجھان دی کہ کہا ہے نا جی ہوں دی تے بات آکھو سبحان اللہ، یہ ساری تقریر اندر منگ منگ کے دھارا لینی ہے پوچھیں آکھو سبحان اللہ، ذرا جاگو۔ رب پاک صحابت راضی ہے، جتی جنہ پیار دی بازی ہے، گئے وار نبی تو تن من دھن، تو من نہ من کوئی زور تا نہیں، اصحاب ستارے آقا چل، تو من نہ من کوئی زور تا نہیں، جد بھار عملان دیت الفیصل، ولتنظر نفس ما قدمت لغدن، جد بھار عملان دیت الفیصل، گستاخ صحابہ رلویسن، کٹ کٹ کے فرشتے دیسن بھن، تو من نہ من کوئی زور تا نہیں، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ حضرات بڑی کمال درجے دی گل کرن لگا، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے تیرے مرشد پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو جان لگیا، ادھر میری طرف کھیا جائے، میرے پاک پیغمبر دنیا تو جان تو پہلا اپنیاں بیویاں نو جمع کیتا، آقا دیاں کل 11 بیویاں نے، حضرات 2 بیویاں میرے آقا دیاں، سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ مکہ اندر فوت ہوئیاں، نبی پاک دی زندگی اندر سیدہ زینب مدینے فوت ہوئیاں رضی اللہ تعالی عنہ، باقی 9 بیویاں رضی اللہ عنہن، اے میرے آقا دی وفات دے موقع تے 9 بیویاں زندہ نے، آقا اپنی بیویاں نو فرمان دینے، میری بیویو آقا دیاں جتنیاں بیویاں مومنہ دیاں ماوان گھی لگ دیاں نے، وَعَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، قرآن آندہ نبی دیاں بیویاں اے مومنہ دیاں ماوان لگ دیاں نے، آقا فرمان دینے اپنی بیویاں نو، جدوں میں دنیا تو چلا جاواں، میرا مال جیڑا تواڈے کران دے اندر موجود ہے چک کے بیت المال اندر جمع کروا دیا جے، سوئی تک بھی کرے نہ روے، چک کے بیت المال اندر جمع کروا دینا، کیوں؟ آقا فرمان دینے نبیان دی فراست بیوی بچے اندر تقسیم نہیں ہوندی، اے صدقہ ہویا کر دی، عام امت دا حصہ ہویا کر دیئے، اے میرے آقا نے گل فرما دیتی ہے، ربیع الاول دی 12 شدت چاشت دا ٹیم جگاں دے پیر تشریف لے گئے، اِنَّكَ مَيِّتٌ وَإِنَّهُمْ مَيِّتُونَ، کتے قرآن اندے اِنَّ صَلَاطِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ، کتے قرآن اندے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقَلَبْتُمْ عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ آمینہ دلار ربیع الاول
دی 12 نو تشریف لے گئے حضرات میری طرف کیا جے کدے اے بھی بے کے خلیل آباد والے ہو کدے اے بھی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے کل من علیہا فان والی گل زین تیرے تو لے گئی ہے اور انج کوٹھیاں یار بنائیاں نے نالے بلنگاں خود سجائیاں نے انج لتاں یار جمائیاں نے جویں سند جیون دی لے لئیے لاپرواہ ہو کے بے پرواہ ہو کے چھاتی چوڑی کر کے تریا پھردا ہے جویں مرنا ہی نہیں قبر اندر جانا ہی نہیں رب دے سامنے پیش ہونا ہی نہیں انج لاپرواہ تے بے پرواہ والی زندگی گزار رہے انج لتا یار جمائیاں نے جویں سند جیون دی لے لئیے کدے اے بھی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے میں گل سنان لگے عرض کرن لگے میرے آقا دنیا تو تشریف لے گئے صلی اللہ علیہ وسلم آپ دی وفات دے بعد سیدنا عبد الرحمن بن عوف کو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ نو ایک دن حضرات بیت المال دے دروازے تے کھڑے منظر فیندنے پہ ایک غلام آیا ہے آکے اندر سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے اے سامان کروں چک کے بھیج دیتا جتنا سامان چکے تے بیت المال اندر جمع کروا دیتا ہے اے اماں حفصہ نے بھیجیا اے ام سلمہ نے بھیجیا رضی اللہ تعالیٰ عنہ باری باری نبی پاک دیاں بیویاں حضرات مال جمع کروائی جاندیاں نے حضرت سوئی تک سب کوئی بیت المال اندر جمع ہو جاندہ ہے حضرت عبد الرحمن بن عوف دیکھ کے پریشان ہو گئے فرماندے نے حضور دیاں بیویاں مومنہ دیاں ماما سب کو چک کے بیت المال اندر جمع کروا دیتا ہے شام نو روٹی کمیں پکے گی گھراندہ نظام کمیں چلے گا عبد الرحمن ایک گل سن کے ایک گل سوچ دیاں جلدی نال کرے گئے اپنا گھوڑا نکالے ہیں اور جتو زمینداروں بابیوں تے نوجوانوں علماء طلباء رب دا واسطہ میری طرف ایکو تے گل سنو اپنے گھوڑے تے بیٹھے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نو گھوڑا دوڑایا تے مدینیوں بار چلے جاندے نے تھوڑے فاصلے تے حضرت عبد الرحمن بن عوف دا رقبہ مربع زمین جائیداد اپنے مربع چلے جاندے نے جا کے اعلان کر دیتا لوگوں اے زمین بیچنا چاہنا رقبہ بیچنا چاہنا ساریاں پہلیاں بیچنا چاہنا یہ کتنیاں پہلیاں میں کتنے ایکڑ کتنے مربع اندہ تذکرہ تے حدیث اندر نہیں لبیا ہاں اتنی گل ضرور ہے اس پہلی زمین دے ٹکڑے اندر خدا دی قسم 20 پانی والے کنویں نے جڑے دن رات چل دینے پھر جا کے پانی دا ٹکڑا سیراب ہوندا ہے خلیل آباد والے آپ ہی تساں فیصلہ کر لو جتھے بھی پانی والے ٹویل تے کھو چل دے ہون وہ کتنے ایکڑ زمین ہوئے گی کتنیاں پہلیاں ہون گیاں فرمایا کھو بھی بیچ دینا زمین بھی بیچنا چاہنا 20 پانی والے کنویں تے ٹویل بھی بیچ دیتے نے زمین بھی بیچ دیتی ہے پیسے چکے تے کرے آگئے سوچی پہنے نبی پاک دے 9 گھر نے انہا پیسے اندیاں 9 تھیلیاں بڑھاواں ان زمین دے سارے پیسے اندیاں 9 تھیلیاں تے پوٹلیاں بنائیاں پوٹلیاں لیدہ بنا کے رکھ دیتیاں نے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نو فرماندے نے ہن کوئی انجدہ بندہ تلاش کرا جیڑا اے درم و دینار تے پیسے نبی پاک دیاں بیویاں دے کرے مومنہ دیاں ماواں دے کرے ایک دا دروازہ کھٹکھٹا کے پہنچا دے وے میرا نام کسے نو نام دسے جے پوچھیا جائے میرا نام ظاہر نہ ہوئے تے نالے کے آ جائیں نیماؤ یہ صدقہ نہیں خیرات نہیں یہ تحفہ تے ہدیہ ہے کیونکہ اہل بیت نو صدقہ خیرات نہیں لگدا عبد الرحمن فرمان دینے
کوئی بندہ میں لبا جن دی ڈیوٹی لاواں بندے دی تلاش اندر مسجد نبی اندر آئے صلی اللہ علیہ وسلم مسجد نبی اندر حضرت عبد الرحمن بن عوف آئے نے انج منظر ویندے نے کدی سجے تے کدی کھبے ایک بندے تے جا کے نظر ٹک گئی اے نبی پاک دا صحابی ہے حضرت عبد الرحمن بن عوف دا بہنوئی لگدا ہے اج تو پہلا ایک دن انجی عبد الرحمن بن عوف کسے بندے دی تلاش اندر نکلے کیویں تے کیوں ادوں عبد الرحمن بن عوف دی بہن جوان ہو گئی سی عبد الرحمن فرماندے نے میری بہن جوان ہو گئی ہے میں بہن دا رشتہ کرنا ہے اپنا بہنوئی کنوں بناواں اپنی بہن دا رشتہ کنوں دیواں تلاش لی باہر نکلے مسجد نبی دے اندر آئے ایک بندے تے نظر ٹک گئی اٹھ کے کرے چلے گئے دوجے دن آئے پھر اندے تے نظر ٹک گئی تیجے دن پھر آئے اندے تے نظر ٹک گئی بازو پکڑ کے لے کے تر پہ اندے نے نبی دیا یاراں میری گل سن لے رستے اندر کے آگے میری بہن جوان ہے میں اپنی بہن دا رشتہ تیرے نال کرنا چاہنا اپنی بہن دا نکاح کرنا چاہنا اے حضرت عبد الرحمن بن عوف دا بہنوئی بنن والا کون ہے خدا دی قسم میرے آقا دا صحابی آپ دا بانگا حضرات امام المؤذنین جنوں جگ جاندہ ہے جنوں سیدنا بلال کیا جاندہ ہے آنکھو ذرا رضی اللہ تعالیٰ نوا بلال میں تیری بھی عظمت و صدقے جاواں حضرت عبد الرحمن بن عوف نے اپنی سکی بہن دا رشتہ حضرت بلال حبشی نو دیتا ہے رضی اللہ تعالیٰ نو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا حضرت آج جدو پیسے تقسیم کرن دی باری آئی پھر بلال تے نظریں ٹکیاں حضرت عبد الرحمن فرمان دے نے اپنے بہنوئی دی ڈیوٹی لانا بلال نو کرے لے گے رضی اللہ تعالیٰ نو اور بلال پیارے درم و دینار تے پیسے چک لے جہاں ایک ایک نبی پاک دا دروازہ کھٹکھٹا مومنہ دیاں ماواں نبی پاک دیاں بیویاں انہاں دے کولے درم و دینار تے پیسے پہنچا گیا حضرت بلال نے پیسے پڑھے سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نو فرمان دینے اے بلال گل سن لے جے میرا پوچھیا جائے تے نا دسی تینو رب دا واسطہ میرا نام ظاہر نہ کری کہیں نہیں ماؤ اے صدقہ خیرات نہیں تحفہ ہدیہ قبول کر لو ہے کوئی اللہ والا کسے دیتا ہے تحفہ قبول کر لو حضرت بلال دیاں ڈیوٹیاں لگیاں رضی اللہ تعالیٰ نو پیسے لے کے میرے پاک پیغمبر دے کے دروازے تے پہنچے انجو سمجھو پہلا دروازہ سیدہ ام سلمہ دا کٹکٹایا رضی اللہ تعالیٰ نی اماں کسے اللہ والے نے تحفہ دیتا ہے گھر دے راشن پانی لی پیسے پیجے نے پیسے قبول کرو ماں دیئے پتر بلال دین والا کون ہے فرمایا میری مجبوری ہے میں نہ نہیں دا سکدا پیسے دیتے دوجے دروازے تے اماں حفصہ کو پہنچے حضرات انج تر دی امی عائشہ دے دروازے تے پہنچے ادھر میری طرف کو خلیل آباد والے ہو دیانت داری نال ایک گل دا جواب دیو اے مسجد بنوائیے پیسے خرچ کیتے بڑی نیکی دی گل ہے جلسات کانفرنس قرآن حضرات سن رہے ہو یہ بھی بڑی نیکی دی گل ہے رشتہ دار اندر کوئی بیوہ عورت ہوئے ان دے نہ تعاون کرنا بڑی نیکی دی گل ہے یتیم بچیاں نہ تعاون کرنا نیکی دی گل مدارس نہ تعاون کرنا نیکی دی گل ایمانداری نہ جواب دیو اس بندے دی عظمت دے کیا کہنے جیڑا جگاں دے پیر دے بعد مومنہ دیاں ماواں دا کفیل بن گیا ہوئے گا اس بندے دی عظمت دے کیا کہنے جڑا نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماواں ازواج مطہرات نو کران دے نظام لی راشن پانی دیندہ ہوئے گا ایتھے عام کسے بیوہ عورت نہ تعاون کرو نیکیے خدا دی قسم جڑا اپنی روحانی ماں نہ تعاون کردہ ہوئے گا کتنی شان ہے کتنی بڑی نیکی کتنی بڑی عظمت دی گل ہے حضرت عبد الرحمن بن عوف دے دیتے ہوئے
ہوئے پیسے سیدنا بلال تقسیم کر دیا امی عائشہ دے دروازے تے پہنچے رضی اللہ تعالیٰ عنہ. بلال فرماندے نے مائے بلال آیا تحفہ لے کے آیا ہدیہ لے کے آیا کر دیا خراجات لیا تھوڑے کو پیسے قبول کر لو. ماں جی درم و دینار تحفہ قبول کر کے فرما دیا نے پتر بلال پیسے دین والا کون ہے؟ فرمایا ماں نہیں مائے یہ پیسے دین والا کوئی ہے اللہ والا میری مجبوری ہے میں اندھا نام نہیں دا سکتا تسا تحفہ قبول کرو. امی عائشہ فرما دیا نے پتر بلال تینوں تے کوئی مجبوری ہے مینوں کوئی مجبوری نہیں. اے بلال جے تو آکھیں تے اس بندے دا نام میں تینوں دسا بلال جے تو آکھیں تے میں تینوں نام دسا. حضرت بلال فرماندے نے مائے اس بندے نو پتہ یا مینوں خدا دی قسم اسی تیسرے بندے نو دسیا نہیں یا رب دی ذات جان دیئے. اچھا جے تو انو پتہ ہے تے دسو. امی عائشہ فرماندی نے پتر بلال جگہ دے پیر دے کران دے اندر تعاون کرنے والا راشن پانی تے خرچہ پیجنے والا مومنہ دی ماواں دی خدمت کرنے والا نبی پاک دے عشرہ مبشرہ جو عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عبد الرحمن بن عوف ہے. تے جدو عبد الرحمن بن عوف دا نا آیا تے بلال دیاں آہیں نکل گئی. سیدنا بلال زارو قطار رو کے اندھنے مائے خدا دی قسم میں تے کسے نو عبد الرحمن دا نام دسے ہی نہیں نہ خود عبد الرحمن بن عوف نے دسے ہے تے اممہ میں تو اڈے بوئے تے ہون پہنچے ہیں تو انو عبد الرحمن بن عوف دا نا کون دس گئے ہے نا تے بالکل تسی صحیح درست فرمایا ہے لیکن تو انو کیویں پتہ ہے. امی عائشہ فرما دیا نے بلال عبد الرحمن بن عوف دا نا جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دس کے گئے سن. یہ تھے پوری روایت سنائی. فرمایا بلال گل سن لے ایک دن نبی پاک نے اپنی بیویاں نو جمع کیتا فرمایا میں تواڈے نال میٹنگ کرنا چاہنا ربیع الاول دی 11 تے دن اتوار دا زور تو بعد دا ٹائم ہے. نبی پاک نے اپنی وفات تو ایک دن پہلا صرف اپنی بیویاں نو جمع کیتا 9 بیویاں. امی عائشہ فرما دیا میرے گھر دے اندر جمع ہوئیاں زور تو بعد میٹنگ شروع ہو گئی. نبی پاک نے پہلی گل فرمائی آقا فرمان دینے نے میری ہو بیویوں میں اللہ پاک دی ملاقات نو پسند کر لے ان قریب میں دنیا چھوڑ کے جا رہے ہوں. تے اے گل کرن دے بعد آقا نے دوسری بات فرمائی فرمایا نہیں میری ہو بیویوں جدوں میں دنیا تو چلا جاؤں میرا مال جڑا تواڈے کران دے اندر پہ ہے نبیاں دی وراثت بیوی بچیاں اندر تقسیم نہیں ہوندی وہ سارا مال چک کے بیت المال اندر جمع کروا دیں آجے. اے دوسری گل کی تھی تے تیجی گل آقا فرمان دینے نے میری ہو بیویوں تساں پریشان نہیں ہونا کہ میں دنیا تو چلا جاواں گا تے کران دا سامان بھی بیت المال اندر تے کر دے اندر روٹی کیویں پکے گی راشن پانی تے کران دے اخراجات کیویں چلن گے. آقا فرمان دینے مینوں اللہ پاک نے دسے آئے اللہ پاک نے ڈیوٹی لائیے کہ سونیوں تواڈی امت دا ایک متقی بندہ تواڈے غلامہ چو ایک متقی بندہ ان دی ڈیوٹی لا دیتی ہے وہ تواڈے بعد تواڈے کران دا کفیل بن جائے گا کران دے اخراجات اپنے ذمہ لے لوے گا. امی عائشہ بیان کر دیا نے اجے نبی پاک نے ان دا نام نہیں دسیا بس اتنا کہ آئے کہ متقی تقوی والا بندہ ادھر اثر دی اذان ہو جاندی ہے تے آمینہ دلال دیاں جتنی بیویاں نے اجازتاں لے کے اپنے اپنے گھرانوں چلیاں گئیاں. امی عائشہ بیان کر دی رضی اللہ تعالی عنہ فرمان دیئے نے چونکہ حجرہ میرا گھر میرا اثر دی اذان ہوئی نبی پاک نے کرے ہی مسلح ڈا کے نماز ادا کی تھی تے اثر دی نماز دے بعد جگہ دے پیر نے ہاتھ چک لے اے میرے اللہ عبد الرحمن بن عوف دے کروبار اندر برکتاں پا دے عبد الرحمن نو عزتاں دے دے اے عرشاں والے ربا عبد الرحمن نو عزتاں دے دے عبد الرحمن نو
برکتاں دے دے ان دے کاروبار اندر برکتاں پا امی ایشان دیئے بلال میں سجے کم کاج اندر مشروع سجے جانیاں کھبے جانیاں نبی پاک کی کوئی گل بار بار عبدالرحمن بن نوف تے میرے کو ریا نہیں گیا امی ایشا فرما دیا نے میں نبی پاک نو پوچھیا سونے ہو تو اڈے بعد جیڑا ساڈا کفیل بنے گا او کتے پتر عبدالرحمن بن عوف تے نہیں ہو رضی اللہ تعالیٰ نو آقا فرما دے ہاں عائشہ میں نو جبرائیل ہونے دس کے گیا ہے اللہ پاک نے عبدالرحمن بن عوف دیاں ڈیوٹیاں لائیاں نے او میرے بعد تو اڈا کفیل بن جائے گا کران دے اخراجات اپنے ذمے لے لوے گا اے جدو گل سنائی بلال نالے سنی جاندے نالے جسم تے کپ کپی زارو قطار روئی جاندے نے امی عائشہ نے اگلی گل سنائی اے بلال میں خود اپنے کنہ نل سنے ہوئے نبی پاک نے فرمایا میرا عبدالرحمن بن عوف خوشی خوشی چائیں اچھل دا ہویا اللہ پاک دیاں جنتان دی اندر داخل ہو جائے گا حضرت بلال اندے نے اماں ایک اللہ تساں سنیا فرمایا جی اجازت لے کے بلال تو ہی دوڑ دیاں عبدالرحمن بن عوف کل گئے رضی اللہ تعالیٰ نو آندے نے ویر عبدالرحمن مبارک ہوئی ویر عبدالرحمن تینو مبارک ہوئی قادیاں مبارکاں ساری گل سنائی کہ امی عائشہ نو خدا دی قسم میں تیرا نام تے دسیائی کوئی نہیں اماں جان نو پہلے ہی تیرے نام دا پتا ہے تے نال اماں جان فرما رہیاں میں عبدالرحمن اچھل دا ہویا رب دیاں جنتاں دی اندر جائے گا تے سیدنا عبدالرحمن دیاں آہیں نکل گئیاں یہ تو روندیاں خود دوڑ کے امی عائشہ کو لائے اجازت لے کے بے گئے اندے نے مائے میں نو بلال نے جدیاں گلنا سنائیاں نے تو انو رب دا واسطہ میں نو بول کے دسو کیا تسا اپنے کنہ نل سنے کہ نبی پاک نے فرمایا عبدالرحمن اچھل دا ہویا جنت اندر جائے گا امی عائشہ فرما دیا نے ہاں عبدالرحمن خدا دی قسم میں خود اپنے کنہ نل سنے آقا فرما رہے سن عبدالرحمن بن عوف خوشی خوشی اچھل دا ہویا اللہ پاک دیا جنتان دی اندر داخل ہو جائے گا اے جدو گل سنیے عبدالرحمن نالے رو رہے نے اسے دن 40,000 درم و دینار نبی پاک دیاں بھیویاں اندر تقسیم کر دیتے جنت دی خوشخبری سنیے 1500 گھوڑے تربیت یافتہ مجاہدین اندر تقسیم کر دیتے 500 عربی نسل دی اصیل گھوڑے مجاہدین اندر تقسیم کر دیتے پھر میں نو کہنا پینا فَإِنَ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بھی فقط اہتدوا خدا دی قسم کامیابی چاندے ہو ہدایت چاندے ہو صحابہ جیسا ایمان بنا لو صحابہ دتیاں نے جانا صحابہ دتیاں نے جانا صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویخ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویخ لو ذرا بھی نہیں ڈولیا اگ دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا کنے سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے یبتغون فضلا من اللہ ورضوانا یہ تھے بڑی کمال درجے دی حضرات تیسری روایت سنان لگا میری طرف ایک اج سکے بند روایت جمعہ دا دن حضرت ابو بکر صدیقہ کو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ نے جمعہ پڑھا رہے میں سیدنا صدیقی اکبر ابو بکر کون رضی اللہ تعالیٰ نے افضل البشر بعد الانبیاء نبیان دے بعد مقام ابو
ابو بکر صدیق دا رضی اللہ تعالیٰ نو مدنی دے بات راہ پر صدیق من نہ پوسی رضی اللہ تعالیٰ نو مدنی دے بات راہ پر صدیق من نہ پوسی آقا دا یار غارے آقا دا یار غارے تسلیم کرنا پوسی مدنی دے بات راہ پر صدیق من نہ پوسی جس دی عداوان دا قرآن بھی گواہ جس دی عداوان دا قرآن بھی گواہ جس ہر تھان کی تھی سونے دے نال وفائے سونے دا سونا دل پر اے یقین کرنا پوسی مدنی دے بات راہ پر صدیق من نہ پوسی رضی اللہ تعالیٰ نو جمعہ دا دن حضرت ابو بکر جمعہ پڑھا رہے رضی اللہ تعالیٰ نو جمعہ پڑھان دے ہیں اینڈ تے آخر تے اعلان کیتا کی اعلان تے انہ سنو فرمائے لوگوں کل ہفتے والے دن اعلان کرنے والے عائشہ دے بابا حضرت ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ نو بکت امیر المومنین تے خلیفہ نے فرمایا لوگوں کل ہفتے والے دن غربا مساکین دے اندر میں صدقے دے اور تقسیم کرانگا غریبہ ماڑے اندر صدقے دے اور تقسیم کرانگا کوئی بندہ اپنی مرضی دے نال اونٹا والے بھاڑے اندر صدقے دے اونٹ لین نہ آئے جنہوں بلایا جائے وہی بندہ آئے اپنی مرضی نال کوئی بندہ نہ آئے اعلان حضرت ابو بکر نے فرما دیتا رضی اللہ تعالیٰ نو ان گل سنے آنجے اگلا دن ہفتے دا دن نے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نو دیگر چند ساتھی اونٹ تقسیم کرن لئی اونٹاں والے باڑے اندر چلے گئے صدقے دے اونٹ تقسیم کرن دا سلسلہ جاری ہو جاندہ ہے اونٹ تقسیم کرتے ہیں ادھر کی ایک غریب جے کرانے نہ تعلق رکھن والی بی بی ماڑے کرانے نہ تعلق رکھن والی بی بی نے منظر ویکھیا رسی چکی مہار چکی اپنے خامد نو رسی دے کے بی بی اے بیوی اپنے خامد نو آندی ہے اے رسی للے تے جا ذرا اونٹاں والے باڑے اندر چلا جا ہو سکتا ہے اللہ پاک رحمت کر دے وے کوئی شانوں بھی اونٹ مل جائے اے اونٹ لے اے رسی لے جا اونٹاں والے باڑے اندر چلا جا ہو سکتا ہے اللہ پاک مہربانیاں کر دیں گوڑا باتیں اندر اونٹ تقسیم ہو رہے ہیں حضرات سیدنا ابو بکر صدیق دی طرف بندہ تر پیا حضرت ابو بکر آکھو رضی اللہ بولو رضی اللہ نعرہ تکبیر شیر پنجاب حضرت مولانا یوسف پسروری صاحب استاد محترم ترجمان مسلک اہل حدیث وکیل صحابہ و اہل بیت فضیلت الشیخ حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آئے شاعر بابا نعت خان شاعر اسلام مولانا عبدالوہاب صدیقی صاحب محترم بھائی پروفیسر نعرہ تکبیر شان صحابہ مولانا یوسف پسروری صاحب محترم پروفیسر انجینئر حافظ محمد ریاض بدر صاحب گجروں والے تو بھی تشریف لے آئے امیر جماعت الحاج چودھری غلام مرتضی وڑیچ صاحب حافظ اللہ تعالی حافظ صاحب حافظ محمد یوسف پسروری صاحب انہاں دے روفہ کا دوست احباب جتنے نال تشریف لے آئے اللہ پاک سبنا تے راضی ہو جائے دن رات دی تبلیغ تے سفر اللہ قبول فرمائے ماں چک کے کہو آمین حضرات آخری گل منٹاں والی گل مک گئی حافظ صاحب آگئے نے صرف 2 to 4 منٹ اندر گل مکانا چاہنا میری طرف ایکھو اس بی بی نے رسی تے مہار چکی امیر جماعت چودھری غلام مرتضی بڑا شاہ مرحبا جی آئے نو ماں صدقے جائے آجو ذرا سٹیج تے تشریف گھننا ہو اللہ پاک تو اڈا سفر کرنا دن رات دا قبول فرمائے رب العالمین نجات دا ذریعہ بنائے اولاد نو نیک بنائے ماں باپ دی تابعدار بنائے آمین کو
اس بیوی نے رسی چکی اپنے خامد نو دے کے آندی رسی لے جا امیر المومنین کل چلا جا ہو سکتا کچھ مل جائے رسی پھڑ کے تر پہ آئے حضرات میری طرف کو کئیاں نو رب بہتا دین دے تے کئیاں نو تھوڑا دین والا کون بولو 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 نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونیے بے بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے پانڈ دکھاں دی سرتے چاہ جو سٹونی ہے وہ سٹونی ہے اکو وال انگوران دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے واہ مولا تو اپنی قدرتان دے کیا پیارے نقشے کٹے نے ہاتھ لایا میں لے ہندے کئی توے نہ لباؤتے کالے نے کئی مارے ہوئے نصیبان دے کئی باؤتے کرما والے نے کتے غمہ تو چھٹی ملتی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے کئی خوشیاں وچ اٹے نے واہ مولا تو اپنی قدرتان دے کیا پیارے نقشے کٹے نے کتے رکشے جوگے پیسے نہیں کئی چڑھ جہازی اڈے نے کتے سونا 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 ہے کتے کنہ وچ پانو والے نہیں کتے لسی پیننو لب دی نہیں کئیاں کتے دودی پالے نے اور کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے وما تشاؤون اللہ ان یشاء اللہ مرضیاں رب دیاں بیوی دے کہنتے رسی پڑی جوان رسی پکڑ کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کول اونٹاں والے باڑے اندر چلا گیا اگے اگے امیر المومنین تے پیچھے پیچھے تریا پھرتا ہے حضرت ابو بکر دی نظر پئی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کیویں آئے تے کیوں آئے کل تو انہوں منع کیتا سی اپنی مرضی نال اونٹاں والے باڑے اندر کوئی نہ آئے آج پھر تو آ گئے ہیں حضرت ابو بکر نے اندے ہاتھ وچوں رسی پھڑی سنو خلیل آباد والے ہو رسی پکڑی تے رسی ہاتھ تو چھین کے ایک دو رسیاں ایدی کانڈتے ماریاں سیدنا صدیق اکبر فرماندے نے جلدی کر نکل جا میں نو نظر نہ آئی دو تین رسیاں دی کانڈتے جاندیاں کی دیاں انہوں دڑا دیتا اے شرمندہ ہو کے شرمشار پریشان ہو کے مار کھاندہ کھاندہ اونٹا والے باڑے چوبار چلا جاندہ ہے تھوڑی دیر گزری حضرات حضرت ابو بکر سوچی پہنے ایک جگہ تے بے کے نالے کمبی جاندے نالے روئی جاندے اس لیے تے میں کہہ رہے ہیں واہ نبی دیو یارو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا ابو بکر روئی جاندے تھر تھر کمبی جاندے ساتھی آندے نے امیر المومنین کی بن گیا فرمایا رو کے آندے نے ساتھیو ایک بندے نو ایک دو رسیاں مار بیٹھا میں نو ڈر لگ رہی ہے اگر انہیں اللہ پاک دی عدالت اندر کیس کر دیتا مقدمہ کر دیتا میرا کیا بنے گا رب دی عدالت اندر کی بنے گا قیامت آن والی ہے ایک بندے نے امیر المومنین عمر بن عبدالعزیز نو ننگی گال کٹی امیر المومنین فرمان دے نے میں تینوں کچھ نہیں کہنا کیوں قیامت اجے باقی ہے قیامت نانی ہندی انہیں میں تینوں جواب دیندہ چونکہ قیامت باقی ہے رب آپ پہ فیصلہ کرے گا حضرت ابو بکر صدیق رو کے آندے نے میرا کیا بنے گا سیاتی کر بیٹھا غلطیاں میری ہیں انہوں میں رسی مار بیٹھا رضی اللہ تعالیٰ نو جاؤ لب کے لے آؤ میں انہوں راضی کرا معافی منگا جلدی کرو ساتھی دوڑ پہ جوان نو لبیا گیا دوبارہ اونٹاں والے باڑے اندر لے آندہ گیا حضرت ابو بکر پھیندی فرمان دینے اس تاکید او نوجوانا مطالبہ کر لے کچھ منگنا چاہنا ہے منگ لے بدلہ لینا چاہنا ہے بدلہ لے لے رب دا واسطہ ہی ایتھے بدلہ لے لے کل قیامت نو اللہ پاک دی عدالت اندر کیس مقدمہ نہ کری حضرت عمر ابن خطاب اگے بڑھے آندے نے امیر المومنین اے عام جیا بندہ بھلا انہوں کیا جرت ہے تو اڈے اگے مطالبے کرے انہوں کوئی حق حاصل نہیں حضرت ابو بکر فرمان دے عمر رک جا فمن لی من اللہ یوم القیامہ
عمر کل قیامت نو اگر اس نوجوان نے رب دی عدالت اندر کیس کر دیتا میں نو بول کے دس اوتھے میرا مددگار کون ہوئے گا اوتھے میری مدد کون کرے گا عمر دیاں آہیں نکل گئی رضی اللہ تعالیٰ نو فرماندے نے امیر المومنین تساں صحیح فرما رہے انو ایتھے ہی راضی کرو فرمایا جلدی کرو ایک اونٹ کجاوے سمیت اونٹ لے کے آؤ کجاوے سمیت اونٹ لے آندا گیا اوئی اندی رسی جیڑی چھین کے ماری سی اسے رسی نو نکیل مہار بنا کے حضرات نکیل پا دیتی گئی ہے حدیث اندر آندا خوبصورت چال ایک چادر جندے چار چفیرے چالر لگی ہے چالر والی چادر 5 دینار حضرت ابو بکر فرماندے نے ویرا اونٹ بھی لے جا اے تیری مہار ڈال دیتی ہے 5 دینار بھی لے جا اے خوبصورت چالر والی چادر بھی لے اللہ دا واسطہ ہی معاف کر دے اتھے راضی ہو جا بدلہ لینا چاہنا ہے تے میں دینوں تیارا قیامت نو کوئی بدلہ مطالبہ نہ کری اتھے راضی ہو جا اس بندے نو راضی کر لیا میں عرض کرنا چاہنا حضرت ابو بکر تیرے ایمان تو صدقے جاواں صدیق تیرے ایمان تو قربان جاواں ایک دو رسیاں ماریاں تے تڑپ بیکھ لکنی ہے صحابہ دی ترجیحات تے غور کرو سوچ بیکھو کتنی حضرات فکر آخرت دی کتنی ہے ایتھے سکا پرا تے ظلم کری جاندہ پرواہ نہیں سکا بھائی بہن تے ظلم کری جاندہ پرواہ نہیں ہر طاقت والا کمزور تے ظلم زیادتیاں کری جاندہ ظلم دے بازار کرم نے پرواہ نہیں جڑے ظلم دے بازار کرم کر کے بیٹھے اللہ دے رسول دیا نافرمانیاں کرنے والے انہاں لی میرا آخری پیغام ہے مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساٹا ہونا ہے کنے یاد کرنا تے کنے جان رونا ہے مٹیاں دے تھلے جس دن تو اگلے جہان وال جاویں گا می چلیں گے اکھیاں تے چٹا جوڑا پاویں گا تیرے کسے لگتے نے کول نہ کھلونا ہے کنے یاد کرنا تے کنے جان رونا ہے مٹیاں دے تھلے قبراں کی کہیں دیاں سنے آنجے اساوی نہیں رہنا صدا قبریں کہندیاں مٹی دیاں ڈھیریاں بھی صدا نہیں رہندیاں قبر علی صدا کنے مٹیاں نو ڈھونا کنے یاد کرنا تے کنے شان رونا ہے مٹیاں دے تھلے حضرات ایک وری پڑھو رب رحمہما بولو کما ربا یعنی صغیرہ کئیاں دے یار تر گئے کئیاں دے ماں باپ تر گئے ساڑھے کل ٹائم ہی نہیں بھیزی اتنے ہیں کہ اپنی امی دی قبر تے جا کے دعا کریے کئی یار میرے دوست پر آئیں جدے نے سالاں دے سال گزر گئے امی ابو دی قبر تے جا کے دعا کرنی ٹائم ہی نہیں مصروف ہی بڑے ہیں حضرات وقت آنے اسی تر جانا ہے پتہ نہیں ساڑھیاں قبریں تے کسے آ کے دعا کرنی ہے یا نہیں ہے اللہ ہی بہتر جاندہ ہے حضرات او یار جنہ بغیر پل نہیں سا رہن دے ہن ساڑھے کل ٹائم کوئی نہیں کہ اپنے یاراں سجنہ دیاں قبریں تے دعاواں جا کے کریے اے سنو لوگوں تیان نال اللہ کرے جنہ دیاں ماواں ٹر گیاں رب آخر دیاں منزل آسان کرے فرمیشی دو تین جملے جے ٹر گئی قبر اندر ویریاں ماں نہیں لبنی او پیارے ماں نہیں لبنی جے ٹر گئی قبر اندر ویریاں ماں نہیں لبنی او پیارے ماں نہیں لبنی ایہو جی مٹھی تے ٹھنڈی کتے ویچھاں نہیں لبنی او پیارے ماں نہیں لبنی جدو دنیا ٹھکرائے گی تینو ماں یاد آئے گی تو
تو قبر تے بے روئیں گا اگوں پہ رہا نہیں لبنی ابیر آماں نہیں لبنی تو رویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا غماں تو سر چھپاون لئی کدھر پیچھا نہیں لبنی ابیر آماں نہیں لبنی پڑھو خواہ ربی رحمہما پڑھو رب رحمہما کما ربیانی صغیرہ ساڑھے دوست بھائی محمد اسلم ساکی اوڑ برادریاں تعلق رکھنے والے بار بار کہہ رہے سن کہ جاندے ہیں اینڈتے ساڑھی بولی اندر دو شیری سنا دیا اللہ برگا زمانے ماں بتاوا کونا سخی ہووے اللہ برگا زمانے ماں بتاوا کونا سخی ہووے جڑے تے مانگتا نبی ہووے جڑے تے مانگتا علی ہووے آر علی ہے کہ سمجھ نعرہ تکبیر اٹھنا نو کوئی سمجھ آر علی ہے کون شان صحابہ مسئلہ کے حق اہل حدیث گوچا نو کونی آوے گی اٹھنا نو آوے گی ایک مجھا دوست ہے حجی داؤد منو ایک دن بات سنا لکھا ہوئے قاری صاحب 5-6 اٹھنا چھنے نوجوان دوست سمجھا موسیٰ حجی موسیٰ بھی نان اللہ ہمیں اللہ اور مستریہ جا کام کرنے نو مزدوری کرنے نو جاتے رہے اوڑ بتیرے بڑے بڑے ملک کا جو باہر بھی جا بھئی کاروبار روزی کمانے نو اللہ پاک برکت ڈالے آمین کمان کہوے 2-3 مہینے پہلے گرمی ہے آمبا جا سیزن لانا عشاء جی نواز پڑھتی کہوے جب موسانہ جی موسیٰ 5-6 کلو آم گئتی اللہ انہاں بالٹی میں در دلے آم تھوڑی برف گالتی نو پانی گال دلا آم ٹھنڈے ہو جائے چلو گھنٹہ 1.5 گھنٹے بعد ہمیں کھاؤں گے 5-6 کلو آم بالٹی میں گالتی پانی گال دلا برف گال دلی نواز پڑھتی کہوے موسیٰ سو گئلا ہمیں جاگ رہے لے لے آم ٹھنڈے ہو گئے عجی دو کہوے میں مجنان جون سے دوسرے لے میں کہوں آم کھا گوں ہمیں سارے آم کھاتی جھلکے بھی غائب کر دے لے گڑکا بھی غائب کر دے لیا اڑے بالٹی ماں روڑے پتھر در دے لے سمجھانا لیا گوچن کو نہیں آوے گی بالٹی میں آم لے آم تو کھا گئے لے اڑے پتھر در دے لے گھنٹہ 1.5 گھنٹہ اللہ تو موسیٰ کھڑا ہو گئے لے انہیں کہلے آم ٹھنڈے ہو گئے لے چلو میں بھی 1-2 کھا گئے نو موسیٰ نے بالٹی میں ہاتھ گا اللہ اڑے آم کڑے اڑے تو روڑے پتھر لے نو بالٹی میں ہاتھ گا ہلتی پتھر روڑا ہاتھا میں آگے لے کہوے حجی داؤد ہاکا ریچی میں ریسا کے ریچی میں مجھے اللہ چی قدرت دیکھا در لے آم بن گئے لے پتھر در لے آم بن گئے لے اوتھے بھی اوڈا نے تو ہی دی بھی آئے نہیں کیا کہ اللہ اور آلے نے پتھر بنائے انہیں کہا اللہ پاک دی مرضی ہے مرضی کن دی ہے جتھے جتھے اوڑ واسدے نے توحید والے ہی نے اللہ کرے رب شرک تو بچا کے رکھے تے باقی کمیاں کو تائیاں تے ہر قوم اندر ہوندیاں نے اللہ پاک سارے انہوں معاف فرمائے رب العالمین میری توڑی آئی دی حاضری قبول فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین